بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین بلند صلوات کر کتال نماز کو ظہر ویلے کر کتل نماز کو ظہر کر کتل نماز کو ظہر ویلے دتی اثر دی شمبر اذانے اولا خون سیدا تدا بردیاں تے اٹھے لوک نماز دے کانے پردہ پیان جماعت کھڑی قیام دے نیڑے گیا یک دم طرف قرآن او جدہ فوجیاں خطاں من نماز کی تی آئی آلیا سر